خوبصورت نام اسٹیج تے دعوت دین لگا تاڑیوں نے استقبال کرنا ہے تشریف لین تھوڑی تالیاں دی گونج جناب ذی شان حیدر سبرا سے ذی شان حیدر سبرا سے آؤ جی ماں جی ایک ریموٹ یار اپنے جگہ ثبوت دو تھوڑی تاڑی مرا ہے جناب ذی شان حیدر سبرا سے آؤ بھائی بسم اللہ الرحمن الرحیم نہایت مشکور ہیں جناب سکندر آہیر صاحب تھے کہ جنہیں اتنے خوبصورت ادبی اکٹھدار کیتا ہے اور نہایت مختصر جی یاد رہی ہے ابتدا کرے ساں استاد محترم مار محمد ریاض سیال مرحوم صاحب دے دوڑے تو مار صاحب فرمایا کہ سنجے ہاں دے سیک تے بڑک بڑک کے دیوے ادھر جدن جبیڑا سنجے ہاں دے سیک تے بڑک بڑک کے دیوے ادھر جدن جبیڑا ہین بند پلکان دے تروٹ وین دے درک مار کے لان دیاں سیڑا تے وین دی دڑک حویلی سینے دی جداں ٹکڑاں مارن پیڑاں تے تیرے بھرم تے شرم دا مسئلہ ہے وٹ ریاض ویندہ ہے دند کیڑاں اور دوڑا ہے کہ تیرے سہ سائیں ہیں تے میں نگو ساواں کیڑا تیرا میرا جوڑے تیرے سہ سائیں ہیں تے میں نگو ساواں کیڑا تیرا میرا جوڑے اور تو اپنے ہان دے بیلیاں دا سنگ ساتھ نے بھالے توڑے تے زنجیراں جرت دے فرق دیاں کسے ہیلے لیاں تروڑے پر مک گئے زور جو بدبختی بائیں چھوڑیاں شان مروڑے اور دوڑا ہے کہ سوں کائی نہیں جگ دی ہو بیٹھم تیرے نال جدوکا سواں سوں کائی نہیں جگ دی ہو بیٹھم تیرے نال جدوکا سواں تے اگو تو امدال بھی ظلماں تے اکا لات رکھ لئی ایک مواں تے میری مستی فصل پہ وا چھوڑی اکھیاں دے وگدیاں کھواں تاوی شان نو رب دی دھرتی تے تیرے نال دا دسنا ہے تواں اور دوڑا ہے کہ کسے پاسے سجن سے ماندے ہی نہیں جے ہون مثالی باکتے کسے پاسے سجن سے ماندے ہی نہیں جے ہون مثالی باکتے اور سنگی توبہ سیاب تم عالمین دے انشاءاللہ ہرے نہ ڈانگ جاک لاکتے اور نوی کائی نہیں شان جو کر گئے ہیں بھائی وال بولارے سختے پوے وقت تریت بھی کھاس لیندی شامہ تو تاج تے تاکتے اور دوڑا ہے کہ تینو میں بندہ یاد ضرور آوساں پہیاں جدن جناب نو تنگیاں تینو میں بندہ یاد ضرور آوساں پہیاں جدن جناب نو تنگیاں اور جدن ویک کے تاک والا چھوڑے تین لب دی آلیاں سنگیاں تے پہلی دعا تائیں اصل دی خیر ہووی تے اللہ شان کرے سیاں چنگیاں پر رکھی یاد جو رنگ دے مکر گیاں کام آندیاں ہیں بدرنگیاں اور ایک نظم دے چاندہ شعر ان کے جٹ ہسایا بیلیاں کے پل ہسایا بیلیاں جٹ ہسایا بیلیاں کے پل ہسایا بیلیاں کھو اکھیاں دا حیاتی بھر گڑایا بیلیاں جٹ ہسایا بیلیاں کے پل ہسایا بیلیاں کھو اکھیاں دا حیاتی بھر گڑایا بیلیاں اور ہاتھ مسیطہ تے رکھے ہوئے بیلیاں نو بھول گئے ہاتھ مسیطہ تے رکھے ہوئے بیلیاں نو بھول گئے لکی نپی تے سہاگا چا بھوایا بیلیاں اور گھٹ مثالاں لب دیاں ہیں تخت تے چاڑن دیاں گھٹ مثالاں لب دیاں ہیں تخت تے چاڑن دیاں ڈھیر واری بیلی تختے تے چڑھایا بیلیاں اور صاف نیتے اللہ راسی تے نمانے شخص دا صاف نیتے اللہ راسی تے نمانے شخص دا جیونا ہر دور وچ مشکل بنایا بیلیاں اور توجہ کرنی کہ لے جو آئے نہ ولائیں مر گئے تے پا لیا لے جو آئے نہ ولائیں مر گئے تے پا لیا ہائی شوقاں دا کفن میرا سوایا بیلیاں
اور میں تمویا بھی نہ بھائیوں لوکو چاری واسطے میں تمویا بھی نہ بھائیوں لوکو چاری واسطے چیز وٹ کے شاندہ مرنا نبھایا بیلیاں کہانی درد دی یارو 23 سال لمبی ہے ایک محفل نہ کافی ہے زخم دل دے دکھانے مہربانی بھائی جو سوال آ رہے ہیں کرتا بھی پڑھ رہے ہیں مہربانی ہے مہربانی توڑا ہے کہ جی میرے جڑے ہوئے ہاتھ پچھا موڑ نہ ساٹ وڈے اوک نے بھائی انتان جوڑے میرے جڑے ہوئے ہاتھ پچھا موڑ نہ ساٹ وڈے اوک نے بھائی انتان جوڑے عزت خود داری غیرت دے سر قلم کرائے انتان جوڑے اور میرے بھائی توبہ لے روسیاں دے تساں بھار چوائے ہیں تاں جوڑے ہاتھ جوڑن ورثہ کوئی نہ سے تو شان جڑائے ہیں تاں جوڑے